السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں تے کوئی گرم ریت دے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا ایتھے ہر کوئی یار مسافر کوئی اج چلیا کوئی کل چلیا ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑھائی بادشاہی شہنشاہی اللہ جلہ جلال دی شان واسطے ہے۔ درود و سلام امام المرسلین امام المجاہدین طٰہٰ یاسین خاتم النبیین
امام اعظم قائد اعظم امام الانبیاء ختم الانبیاء میرے اور تساں دے رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہیں۔ دوستو، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، پردے کے اندر بیٹھ کر سماعت فرمان والی محترمات مکرمات، باحیا با کردار اسلامی روحانی ماں اور بہنوں، رمضان المبارک دا اج 20واں روزہ اور تیسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ اج تہاڈے کول جمعہ پڑھانا سی اور کل رات ساڈے پنڈ دے اندر حاجی فقیر حسین گجر نے MS ڈاکٹر نے ساڈے نادر حسین صاحب ساڈے پنڈ دے گاؤں دے نے انہاں دی چرچا سی۔ اللہ نو مراد و پیارے ہوئے اور اج 2 بجے انہاں دی نماز جنازہ ہے۔ دعا کرو اللہ پاک ری کے رحمت فرمائے۔ وعدے دے مطابق چونکہ ایتھے دا وعدہ سی، اس واسطے جنازہ انہاں دا ڈیلے کیتا گیا، اتھے کسی ہور دی ذمہ داری لگائی گئی۔ میں چونکہ اسے پنڈ دا ہی رہائش بھی میری اسے پنڈ کے اندر اور امام خطیب بھی میں اتھے ہی ہوں، لہٰذا یہ ساریاں چیزاں نال سانو بالخصوص مینوں یہ ویکھنیاں پیندیاں نے۔ دعا کرو اللہ رب العالمین سفر قبول فرمائے۔ جڑا بندہ فوت ہویا ہے اللہ رب العالمین اپنی رحمت دے نال، رمضان مبارک دی رحمت دے نال، اگو رات جمعے دی دن جمعے دا رمضان دا مہینہ، غلقت ابواب جہنم وفتحت ابواب الجنہ، رسول اللہ نے فرمایا کہ رمضان مبارک دے اندر تے اللہ پاک ویسے ہی جہنم دے دروازے بند کر دیندے نے تے جنت دے دروازے کھول دیندے نے۔ تے ایک فضیلت عام دنوں دے اندر بھی کہ جڑا بندہ جمعے دی رات فوت ہو گیا اللہ رب العالمین وہ دی بخشش دے اندر آسانی پیدا فرماتے ہیں۔ اور انشاءاللہ میرا یہ گمان ہے اللہ رب العالمین انہاں دی منزل جڑی آخرت دی ہے آسان فرمائے۔ تسی ساتھی دوست احباب جنہیں بیٹھے ہو تشریف فرماؤ، اللہ دے گھر دے اندر آئے ہو، اللہ تعالیٰ آنا قبول و منظور فرمائے، الہ العالمین قدم قدم تے نیکی عطا فرمائے۔ حضرات گرامی قدر، موضوع دے مطابق ایک ساتھی نے فون کیتا کہ رمضان مبارک دی فضیلت، رمضان دے فوائد، روزے دے احکامات تقریباً دروس دے اندر پچھلے جمعہ دے اندر تقریباً قاری صاحب وہ بیان ہو چکے ہیں، لہذا رمضان دی فضیلت تو تسی آگاہ مختصر جے وقت دے اندر نبی پاک علیہ السلام دی میں پسند دا ذکر کرنا ہے۔ اسی جننے سارے بیٹھے ہیں ہر بندے دا یہ دعویٰ کہ میں نبی پاک علیہ السلام دے نال محبت کرنا، اگر کسی بندے دا دعویٰ نہیں تو مسلمان نہیں، تو وہ بھی بندہ مسلمان نہیں جڑا دعویٰ تے کرے لیکن وہ دعوے تے پورا نہ اترے، وہ بھی مسلمان نہیں، وہ دا بھی ایمان کمزور ہے۔ دنیا داری دے اندر بات نو سمجھ لیا جائے انشاءاللہ فائدہ ہوئے گا۔ دنیا داری دے اندر بندہ جدو کسی دے نال محبت کرتا ہے نا، مثال دے طور تے میرے نال 1-2 مرتبہ عبد الحنان صاحب نے تاری مسجد دے کوئی متولی انہاں دا رابطہ ہویا، بندہ جدو کسی دے نال محبت کرتا ہے وہ دی عادات نو اپناتا ہے۔ تہاڈی مسجد دے اندر قاری صاحب، امام صاحب، خطیب صاحب لوگ انہاں دے نال پیار محبت کرتے ہیں تے انہاں دیاں اداواں نو اپناتے ہیں۔ میں اپنے والد صاحب دے نال پیار کرنا، میں انہاں دی ادا نو اپنانا۔ جیڑا بندہ جہدے نال محبت کرتا ہے دنیا داری دا، میں عشق مشوقی دے حق دے اندر نہیں، نہ ہی شریعت دی اجازت دیندی۔ اگر تسی دیکھو نا، پتہ نہیں تواڈے ساڈے تے فیصلہ آباد دے اندر رکشیاں دے مگر لکھیا ہوندا ہے کہ خرچہ ساڈا تے عیش سجنا دی، یعنی کہ دا مطلب کی ہوندا ہے کہ بھاجی اسی حاضر، جو سجن آکھے وہ اسی حاضر۔ یہ جملہ کوئی شرعی اعتبار دے نال اچھا جملہ نہیں، لیکن اس اندر ایک سبق ملتا ہے کہ نبی پاک علیہ السلام دے نال جڑا بندہ محبت کرتا ہے اور پھر آپ دے نال پوری طرح محبت کرے، یہ نہیں کہ میٹھا میٹھا کھا لیا تے کوڑا کوڑا ہے، جڑا منن والی ہوئی جڑی سوکھیاں وہ مان لئی تے جدوں اپنے تے گل آئی ادوں چھڑ دیتی، یہ محبت نہیں۔ نعرہ بڑا سی لگانے ہیں حرمت رسول پہ جان بھی قربان ہے،
لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پسند تیری میری پسند ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جڑیاں چیزاں نوں نا پسند کیتا ہے وہ چیزاں تینوں مینوں نا پسند ہے نے. ایک آلہ, ایک تھرمامیٹر, بخار چیک کرنے والا آلہ ہوتا ہے نا, کوئی ڈاکٹر بیٹھا ہے پتہ ہونا ہے, سارے ڈاکٹر کو جانتے تھے بخار چیک کرنے واسطے وہ منہ کے اندر کی پاندے نے, وہ آلہ جہاں پاندے نے نا, یہ وہ تھرمامیٹر دے نال بخار دی حدت تے شدت وہ پیمانہ ہوتا ہے, پتہ چل جاتا ہے وہ نال کہ اینوں کتنا کو بخار ہے. اسی طرح ہی بلڈ پریشر چیک کرنے والی مشیناں انہاں دے آلے, اسی طرح ایک آلہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت ناپن دا بھی آلہ ہے. جتوں آپ دی محبت ناپی جا سکے انشاءاللہ آج دے جمعے تو بعد تسی جو باہر نکلو گے نا, تسی ہر بندے نو ناپ لو کہ محبت کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت بندہ کنی کو کردا ہے. 100 تک جاندی ہے, 200 تک جاندی ہے, 1000 تک جاندی ہے. ایک آلہ ایک میں اس جمعے دے اندر تانوں دے چھڈا, جنی کو گفتگو ہو گئی اونی کو ہو گئی انشاءاللہ. جتھے ٹائم ختم ہو گیا تے بس کر دیں کہ پھر کدے اللہ نے کدی موقع دیتا میں آپ دی پسند اور آپ دی ناپسند دا ذکر کرنا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پسند اگر میری پسند ہے تو میں کامیاب ہوں. جو میرے آقا نو پسند نہیں تے وہ مینوں پسند ہے تے کامیابی تے اچھی بولو یہ محبت بھی نہیں ہے, یہ پیار بھی نہیں, یہ خلوص بھی نہیں. ایک کلمہ لا الہ الا اللہ اتوں تو ہی ہیں, حرمت رسول میں جان بھی قربان اتوں تو ہی ہیں. حرمت قربانی مانگی ہے, حضور لفظ پسند ناپسند یہ انشاءاللہ تذکرہ کرنا ہے. دعا کرو اللہ رب العالمین شرح صدر فرمائے, سن سنا کے سانو سارے نو اس تے عمل دی توفیق عطا فرمائے. سب نالوں پہلے اللہ رب العالمین دے قرآن مجید دے وچوں آیا مبارکہ تساں احباب دے سامنے رکھنی ہے. وہ دے مطابق اچھا اسی کامیاب کیویں ہوواں گے, سانوں کیویں پتہ لگے گا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کیڑی چیز نوں پسند کردے سی اور کیڑی چیز نوں نا پسند کردے سی. کامیاب ہونا چاہتے ہیں نا سارے ہی انشاءاللہ. رمضان دا مہینہ ہے, قبولیت دا ٹائم ہے, اللہ سارے کو کامیاب فرمائے. آج آپ دیکھنا ہے کہ کیڑی چیز نوں رسول اللہ نے چاہیا ہے, اللہ دے پاک پیغمبر کیڑی چیز نال خوش ہو جاندے سی. انشاءاللہ اسی انہاں نوں اپنا لینا. ٹھیک ہے جی انشاءاللہ. میرے اور تساں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہون والا قرآن فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سوڑیوں اسی تواڈی زندگی نوں بہترین نمونہ بنایا ہے, بہترین اسوہ بنایا ہے, بہترین قدوہ بنایا ہے. مومنہ واسطے تواڈی زندگی نوں بہترین آئیڈیل بنایا ہے. تے اللہ نے آپ ہی فرمایا سونیا جیڑا بندہ تیری گل من لے گا, جنوں تسی پسند کردے ہو اونوں تہاڈا امتی پسند کر لے, جنوں تسی نہ پسند کردے ہو اونوں تہاڈا امتی نہ پسند کر لے گا. اللہ جی فائدہ کی ہوئے گا. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا فرمایا جڑا اطاعت کر گیا تواڈی دے نال اللہ رب العالمین دی سونےو وہ بندہ کامیاب ہو گیا. کئیاں بندیاں نے بڑیاں نشانیاں رکھیاں نے, میں ادا کہتی ہاں. کوئی کہندا جویں دا انداز تکلم میرا ہے نا ایویں دا انداز تکلم اپنا لو. کئیاں بابیاں نے ٹوپیاں نشانیاں رکھیاں ہوئیاں نے, اے جویں دی ٹوپی میرے مرشد دی اوویں دی ٹوپی ساڈی, جویں دی کملی میرے مرشد دی اوویں دی کملی ساڈی, جویں دی جُتی میرے مرشد دی اوویں دی جُتی میری. جہو جہا رنگ پسند ساڈے پیراں نوں اوہو جہا رنگ پسند سانوں. جیڑا جوڑا پیر پسند کردے نے اوہی جوڑا میں پسند کرنا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نالوں وڈا پیر کوئی نہیں.
इन्हां दुनियादारा पीरां दी गारंटी कोई नहीं। कोई बंदा ये नहीं आखेगा जिवें मैं बोलना है बोलो तो तुहानू कामयाबी मिल जाएगी, जिवें दा मैनू रंग पसंद है तुसी भी पसंद कर लो कामयाबी मिल जाएगी। गारंटी किसी दी कोई नहीं। दुनिया कायनात दे उत्ते इक्को ही ऐसी हस्ती है जिन्हें इस बात की गारंटी दी रहिंदी दुनिया तक नहीं बल्कि दुनिया तो बाद जन्नत की भी गारंटी दी मेरे पैगंबर ने। नाम है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर ने गारंटी दी कि जिवें दा अंदाज़े तकल्लुम मेरा इवें दा अंदाज़े तकल्लुम अपनाओ, जिवें दा गुफ्तगू दा अंदाज मेरा इवें दा गुफ्तगू दा अंदाज अपनाओ। जेड़ा रंग पसंद मैनू वो रंग पसंद करो, जिवें दा अकीदा मेरा वो अकीदा पसंद करो। फरमाया होएगा कि व मन युतिल्लाह व रसूलहू फक़द फाज़ा फौज़न अज़ीमा। अल्लाह पाक जन्नत भी देगा और जन्नत के अंदर मेरा गवांड भी अता कर देगा। दुनियादार दे पीरां दी गारंटी कोई नहीं। अल्लाहु अकबर। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने गारंटियां दित्तियां पसंद मेरे पैगंबर दी। जो मेरे पैगंबर नु पसंद वो अपना लो। ते हजरत बाबा जी शमशान साहब कहो रहमतुल्लाहि ताला ने फरमाया करते सन मोहम्मद मोहम्मद पकांदा चला जा मोहम्मद मोहम्मद पकांदा चला जा। इहो गीत समसाम गांदा चला जा मोहम्मद मोहम्मद। मुसलमान बन जा मुसलमान हो जा, नबी जी दी सुन्नत तो कुर्बान हो जा, नबी जी दी सुन्नत तो कुर्बान हो जा। ते बिदअत दे सर खाक पांदा चला जा, ते बिदअत दे सर खाक पांदा चला जा। इहो गीत समसाम गांदा चला जा मोहम्मद मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। सारे पीरां नूं छड्ड के नाम जपना मेरे पैगंबर दा। क्यों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने गारंटियां दित्तियां ने अपनियां। आओ हुण पसंद वेखिए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी। इत्थे पता चल गया ना कि अगर पसंद नूं पसंद करांगे ते अल्लाह पाक जन्नत भी अता करनगे और जन्नत के अंदर नबी पाक दा गवांड भी अता करनगे। इत्थों तक बात दी समझ आ गई। आओ हुण पसंद वेखिए कि किहड़ियां किहड़ियां चीज़ां पसंद सन। सब नालों पहले मेरे आप तुसां पीर मुर्शिद इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। जरा पूरी तवज्जो दे नाल बैठे आ जे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया लोकां विचों मैनूं दो किस्म दे बंदे पसंद ने, दो किस्म दे बंदे। आका अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस मुबारका फरमाया अखयारुकुम व अतवलुकुम अमारा व अहसनुकुम अखलाका। मेरे पैगंबर दी हदीस मुबारका फरमाया लोकां विचों मैनूं बुढ़े बुढ़े लोग पसंद ने, जिन्हां दी दाढ़ी दे बाल भी सफेद हो गए, जिन्हां दे सर दे बाल भी सफेद हो गए। अल्लाहु अकबर। अल्लाह बुढ़ियां विचों मैनूं जनाब लोगां विचों पहला बंदा बूढ़ा बंदा पसंद, शेख बंदा पसंद। अज भी तुसी सऊदी अरब के अंदर चले जाओ, जेड़े जेड़े बंदे गए ने वो जानते होणगे। बुढ़ा बंदा वेख के सऊदी दा मत्था चुम्मन लग जांदे ने। ये उदों दी रीत ते रवायत चलदी होंदी है जदों दा मेरे पैगंबर ने बुढ़े बंदे नूं पसंद फरमाया। अल्लाहु अकबर। अल्लाह जरा दरूद पढ़ो, मुंह मिठा करो। मैं तुहानू एक वाकया सुनावां। मेरे वक्त तुसां दे पीरो मुर्शिद इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने एडी कदर कीती बुढ़ियां बंदियां दी। मजलिस लगी हुई है मेरे पैगंबर दी यार तशरीफ फरमा। एक बुढ़ा जिहा बाबा जी घुंडी पकड़ी ते आ रहा है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने वेख्या लोग ओनू रस्ता देण दे अंदर देर पै करदे ने, लोग हौली हौली रस्ता पै देंदे ने। मेरे पैगंबर ने उत्थे आवाज नूं बुलंद कीता, फरमाया मेरे सहाबा आओ जेड़ा बुजुर्ग आंदा पिया ओदा रास्ता साफ कर दिओ, ओदा रास्ता हमवार कर दिओ। मैं मुहम्मद रसूल
اللہ صلی اللہ علیہ وسلم بڑھیاں بندیاں دے نال اپنی مجلس نو پسند کرنا، میں شیخاں بندیاں نو پسند کرنا، میں اس واسطے پسند کرنا وا اللہ رب العالمین بھی چٹی داڑھی دا حیا کردے نے، اے چٹیاں بالاں دا حیا عرشاں تے عرشاں والا رحمان بھی کردا ہے۔ اللہ اکبر بھی جی بڑی معذرت دے نال تہاڈا تے شہر کھانڈے نا ساڈے پنڈاں تھاواں دے اندر بڑے بدتمیز بچے پائے جاندے نے۔ اللہ اکبر ایک بابا جڑا ہے نا پورے پنڈ دا پورے شہر دا پورے قصبے دا کھڈاونا بن جاندا ہے۔ اللہ اکبر تربیت میں دیے بابا پیچھے تریا جا رہا ہوئے بچہ موٹ بھر کے جناب مٹی دا تے اودے جناب سر دے اندر پا دیندا ہے۔ اللہ اکبر انج نہ کریا کر، بڈھیاں دی عزت کریا کر تے سب نالوں عزت دے قابل تیرے ماں باپ بڈھے نے تیرے گھر دے اندر، بڈھے والدین دا احترام کریا کر، بوڑھی والدہ دا احترام کریا کر، بوڑھے والد دا احترام کریا کر۔ وہ اللہ دی قسم گل نہ بھی سوچ کے احترام کرے کہ میرا باپ ہے، وہ کم از کم یہی سوچ کے کر لیا کر کہ میرے پیغمبر دی پسند ہے بڈھا بندہ، میرے پیغمبر نے پسند کیتا ہے بڈھیاں بندیاں نو، کم از کم میرے پیغمبر دی پسند سمجھ گئی اپنے باپ نو پسند کر لیا کر۔ اللہ اکبر پہلا بندہ تے پہلی پسند میرے پیغمبر دی۔ آؤ ہن دوسرا بندہ دساں میرے اور دوسرا دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نے فرمایا وا احسنکم اخلاقا، دوسرا وہ بندہ جدا اخلاق بڑا چنگا ہے، جدا کریکٹر بڑا چنگا ہے، جدا کردار بڑا چنگا ہے، جڑا بولدا ہے تے موتی رولدا ہے، جڑا بولدا ہے تے لوگاں دے غم دور کر دیندا ہے، جڑا گفتگو کردا ہے لوگاں دے دلاں دے اندر ٹھنڈ پا دیندا ہے۔ میرے پیغمبر فرماندے نے مینوں وہ بندہ بڑا چنگا لگدا ہے۔ اللہ اکبر ہر ٹائم اپنی زبان چوں بڑ بڑ کرنے والا بندہ، توڑ کرنے والا بندہ میرے پیغمبر نے اس بندے نو پسند نہیں کیتا۔ اللہ اکبر سب نالوں وڈی مثال میرے پیغمبر دی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا، جیڑا بڈھیاں دا احترام نہیں کردا تے بچیاں دے نال شفقت دے نال پیش نہیں آندا او میرے وچوں ہے ہی کوئی نہیں، او میری امت وچوں ہی کوئی نہیں، فلیس منا او ساڈے وچوں ہے ہی کوئی نہیں۔ اللہ اکبر میرے پیغمبر نے بڈھیاں بندیاں دے نال بھی پیار کیتا ہے تے بچیاں دے نال بھی پیار کیتا ہے۔ حضرت انس صاحب کہو رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے میں بڑی خدمت کی ہے، بڑا مشہور واقعہ فرماندے نے میں آقا علیہ الصلوۃ والسلام نو اج تک نہیں ویکھیا کہ میرے پیغمبر نے کدی مینوں جھڑکیا بھی ہوگا، مارنا گال کڈنا بڑی دور دی بات، ملازم کو کام پٹھا کر دے نا تے میرے منہ چ 80 گالاں نکلدیاں، میں جیبی چ ہاتھ پاواں نا چابی کڈن واسطے تے چابی نہ نکلے تے میں چابی نو گال کر دینا، چابی لاواں موٹر سائیکل دی کک مارا کک واج کے موٹر سائیکل سٹارٹ نہ ہوئے تے میں کک نو گال کر دینا۔ میری زبان میری پسند ویکھ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پسند ویکھ، حرمت رسول پہ جان بھی قربان، نعرہ بڑی اونچی مارتے ہیں ایسا ہے پسند دا پتہ ہی نہیں۔ حضرت انس فرماتے ہیں نبی پاک نے مینوں کدی 10 سالاں دے اندر ایک وری بھی نہیں چڑھ گیا۔ فرماتے ہیں ایک مرتبہ مینوں کسے کام کر لیا، مینوں چیتا بھول گیا، بچہ سا چھوٹا سا تے اللہ دے پاک پیغمبر آپ پیچھے آ گئے تے مینوں ویکھیا کھیڈدے نوں تے اینج کر کے نا میرے موٹے دے پیچھے ہاتھ رکھیا تے میں اینج کر کے پیچھے ویکھیا نا میرے پیروں تھلوں زمین نکل گئی۔ فرمایا انس اج تو نہیں بچدا، صدقے دے قربان جاواں۔ فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام ول ویکھیا، میں ڈر گیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تبسم فرمایا، میرے پیغمبر مسکرائے۔ آقا فرماتے نے اے انس میں تینوں فلاں کام کر لیا سی۔ اللہ اکبر، اللہ صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، آقا سونے شفقت کمال کیتی ہے، آقا سونے شفقت کمال کیتی ہے، کر
کدی مینوں چڑکے دبایا ہی نہیں، کدی مینوں چڑکے دبایا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، سونے جیا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ دو بندے پسند میرے پیغمبر کو، ایک تے بڑھے بڑھے بندے تے دوجے اچھے اخلاق والے۔ اور تیجی چیز دس دیں، دعا کرو اللہ پاک جی رسول اللہ دی پسند سی سانو بھی اپنی پسند بنانے دی توفیق عطا فرمائے۔ میرے پیغمبر نو سواریاں وچوں گھوڑا پسند، کی پسند؟ گھوڑا پسند۔ نبی پاک علیہ السلام نو لباس وچوں قمیض پسند۔ اے نوٹ کر لیا جی، کدے ملاقات اپنی ہوئی تے میں پوچھ لیا تے پھر تسی کہنا بھی وہ یاد ہی بھول گئے ہیں۔ کپڑے وچوں کیڑی چیز پسند؟ نبی پاک علیہ السلام نو قمیض پسند۔ رنگاں وچوں میرے پیغمبر نو سفید رنگ پسند۔ آقا علیہ السلام نو شربت دے وچوں نبی پاک علیہ السلام نو ٹھنڈا پانی پسند تے ٹھنڈا دودھ پسند۔ راوی بیان کرتا ہے کہ نبی پاک علیہ السلام نے کبھی بھی دودھ نو نہ نہیں کی، کہ دودھ پیش کیتا گیا ہوئے تے رسول اللہ نے فرمایا نہیں میں نہیں پینا، انج کبھی نہیں ہویا۔ اللہ اکبر، میرے پیغمبر نو دودھ پسند، امتی نو مسکی پسند، میرے پیغمبر نو دودھ پسند، امتی نو ولیتی پسند، میرے پیغمبر نو دودھ پسند، امتی نو جناب ملکوں باہر والی پسند۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر دی پسند سنن آیا بیٹھے ہیں۔ ان پسند سن کے جا نبی پاک علیہ السلام نو ٹھنڈا پانی پسند۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے مسجد نبوی دے سامنے جی میں تہاڈی ربانی مسجد ہے، اے دے سامنے واٹر سپلائی فرماندے نے، اسی طرح ہی مسجد نبوی دے سامنے میرا باغ سی کھجوراں دا، اور اس کھجوراں دے باغ دے اندر کنواں سی ٹھنڈے پانی دا۔ نبی پاک علیہ السلام اکثر میرے باغ دے اندر آ جایا کردے تے آقا علیہ السلام میرے چشمے دے اتوں میرے باغ دے اندر جڑا چشمہ سی او دے اتوں پانی پیا کردے۔ ٹھنڈا پانی پسند میرے پیغمبر نو، امتیاں جڑی پسند پیغمبر دی ہے وہی پسند اپنی بنا لے۔ اگلی بات سنو، نبی پاک علیہ السلام نے فرمایا حبی الیہ من ثلاث، حبی الیہ من الدنیا ثلاث، اے دنیا دیا چیزاں وچوں مینوں تین چیزاں پسند نے۔ پہلی کیڑی؟ فرمایا النساء، با پردہ عورتاں مینوں پسند، با پردہ تے حیادار عورتاں مینوں پسند، والطیب تے مینوں خوشبو پسند۔ اللہ اکبر، اللہ کئی بندے نے پوچھا کہ صاحب خوشبو لانا روزہ ٹوٹ جاتا ہے کہ نہیں ٹوٹتا؟ دسو ہاں ٹوٹتا ہے کہ نہیں ٹوٹتا؟ خوشبو نبی پاک علیہ السلام دی جتنے سنت ہے اسے پسند نہیں۔ کبھی یہ سوال نہیں کیتا کہ سگرٹاں دی ڈبی جیب چ رکھنا روزہ ٹوٹتا کہ نہیں ٹوٹتا؟ نسوار دی پوڑی میں جیب چ پایا ایڈا وڈا پوڑا بنا کے وہ روزہ ٹوٹتا کہ نہیں ٹوٹتا؟ سوال چیک کریں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خوشبو نو پسند کیا، میرے پیغمبر دا سارا بدن ہی خوشبو دا۔ اللہ اکبر، حدیث سناواں، واقعہ سناواں۔ نبی پاک علیہ السلام دے صحابی نے نبی نے حضرت عبداللہ بن ام مکتوم صاحب کو رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام دے نبینا صحابی اکھا تو نظر نہیں آندا۔ کسی یار نے سوال کر لیا عبداللہ یار تہانوں کیویں پتہ لگ جاندا کہ نبی پاک علیہ السلام فلاں جگہ تے موجود نہیں، تہاڈیاں تے اکھاں بھی کوئی نہیں، کسی نوں پوچھدے بھی کوئی نہیں، کیویں نبی پاک علیہ السلام دے ٹھا جا کے کول کھڑے ہو جاندے ہو؟ نبی پاک علیہ السلام نوں کیویں لب لیندے ہو؟ تے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ دا جواب سنیا جے۔ فرمایا نبی پاک علیہ السلام دے بدن پاک دے وچوں نکلن والی خوشبو مینوں دس دندی ہے تے آمنہ دلال ایتھے موجود ہے۔ اللہ اکبر، اللہ مدینے دا سردار اوتے بیٹھا ہے، آقا علیہ السلام نے بدن وچوں آپ دے پسینے جو نکلن والی خوشبو مینوں دس دندی ہے۔ اللہ اکبر، اللہ عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے،
عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے، اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی، راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی۔ اللہ اکبر فرمایا مینوں نبی پاک علیہ السلام نے جسم پاک دے وچوں نکلن والی خوشبو دس دندی ہے۔ ہن پتہ چلیا کہ الطیبو، میرے پیغمبر نے فرمایا با حیات با وقار عورتاں میرے پیغمبر نو پسند، والطیبو تے خوشبو میرے پیغمبر نو پسند۔ تے تیسری چیز نبی پاک علیہ السلام نے فرمایا وجعل قرۃ عینی فی الصلاۃ، نماز کلی مینوں پسند ہی نہیں، نماز میری اکھاں دی بھی ٹھنڈا کے۔ ایک مولوی صاحب نے انہوں نے بڑا ایک مزاحیہ جائے جملہ بنایا، مولانا منظور صاحب اللہ پاک انہوں نے صحت ایمان ہے نبی زندگی دے، انہوں نے کہا کہ اے حدیث نبی پاک علیہ السلام دی کہ حبی الیہ من الدنیا و ثلاث، کہ دنیا دے اندر مینوں تین چیزاں پسند نے، کیڑی بھلا؟ النساء، عورتاں پسند نے، باحیا باوقار عورتاں، اور دوسری والطیبو خوشبو پسند ہے، تے تیسری نماز۔ وہ کہندے ہوندے سی کہ خوشبوواں نال پیار کرن والے ہو ہیں، وہ بڑھیاں نال پیار کرن والے ہو، نمازاں تہاڈے پیو نے پڑھنیاں نے ہیں، بڑھیاں نال پیار نبی پاک دی سنت ہے، خوشبو نال پیار نبی پاک دی سنت ہے۔ جدوں نماز پڑھنی تو سر بھرا ہو جاندا ہے۔ کئی باجے بندے بڑے وہ روزہ نہیں رکھتے۔ میرے والد صاحب میرے نال آئے نے، کدھر تسی یہ نہ سمجھا جے کہ کھڑے یہ مولوی میں ٹکسنے ماری جاندا، کئی مولوی اللہ کی قسم روزہ نہیں رکھتے۔ کی نہیں میں جمعہ پڑھاؤں، میں کتوں آیا پڑھا؟ فیصلہ آباد تو بھی اگے 30-35 کلومیٹر پنڈ ہے میرا، اتوں میں سفر کر کے صبح آیا، پہلے میں اپنی پھوپھو کو گیا، پھر میں اتوں کھرنے والے، پھر اتوں اتنے آیا۔ اللہ کے فضل نال میں روزے کے نال آیا۔ یہ دسنا مقصد نہیں یا یہ بابر کروانا مقصد نہیں، مقصد ہے کہ نبی پاک علیہ السلام دی سنت دے نال تانوں کتنا کو پیار ہے۔ باجے بندے نماز ٹائم سر بھرا ہو جاتا ہے، روزہ رکھنا نہیں جی بس تانوں پتہ جی بھوک برداشت نہیں ہے، نماز پڑھو گے نماز ساری کاروبار چ لنگ جاندی۔ اچھا قرآن تے پڑھ لیا کر، تانوں پتہ ہے جی اتنا ٹائم ہی نہیں ہوندا۔ اچھا افطاری تے کرے گا؟ جی بالکل افطاری کہندا کراں گے جی، اسی کوئی کافر ہیں؟ افطاری تے کرنی ہے جی، اسی مسلمان ہاں۔ گل میں جڑی پہلے کیتی سی تانوں، جتنے ساتھی پہلے آ کے بیٹھے سی جمعے دے، میں تانوں کہا سی نا کہ نبی پاک دیاں سنتاں جڑیاں مٹھیاں گاں تے جڑیاں کوڑیاں ہیں، افطاری ہن مٹھی ہے نا دیو گاں نوں، تے نماز پڑھن واسطے سر بھرا ہو گیا۔ دعا کرو اللہ پاک اے تینے چیزاں جڑیاں پسند نے نبی پاک دی، سانوں بھی اپنی پسند بنان دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر۔ اللہ اگلی چیز نبی پاک علیہ السلام نے کدو پسند کیتا۔ کی پسند کیتا؟ کدو پسند۔ جڑے ساتھی نے اج افطاری رکھی ہے، بھاویں افطاری دی کدو بنا لو ہے، نبی پاک نے کدو پسند کیتا۔ تے کدو سارے اہل حدیث بھائی کدو شریف ہیں، بریلوی بھائی کدو شریف، دیوبندی بھائی کدو شریف، ہر بندہ کہندا ہے نا کدو شریف۔ کیوں کہندے نے؟ حضرت انس فرماندے نے نبی پاک علیہ السلام دی کسی صحابی نے دعوت دی تے انہیں کدو گوشت پکایا، تے میں اپنی اکھاں نال ویکھیا نبی پاک کدو دے ٹکڑے چوک کے کھا رہے سن، تے میں پوچھیا سونے کدو پسند؟ فرمایا مینوں بڑا سوہنا لگدا ہے۔ حضرت انس فرماندے نے او دن جاوے تے اج دا آوے میری بھی پسند کدو بن گئی ہے۔ یہ صحابہ سن جنہاں نوں پتہ کہ نبی پاک دی آ پسند، اے ساڈا محبوب، اے جنوں اے پسند کرتا ہے اسی بھی انہوں پسند کرنا۔ دنیا داری دے اندر تے بڑی یاری دوستی چلدی کہ جیڑی چیز یار نوں پسند، جیڑی جُتی انہوں پسند وہی جُتی میں پاؤنی، جیڑا کپڑا انہوں پسند وہی کپڑا میں پاؤنا، جیڑا رنگ انہوں پسند وہی رنگ میں سماؤنا۔ عید تے کٹھیاں نہیں نکلنا، اکو جی گھڑی، اکو جی سٹڈ، اکو جی گڈی۔ تے نبی پاک علیہ السلام نالوں بعد کہ کوئی شخصیت ایسی ہے جہدے نال محبت کیتی جائے، اسی انہاں دی پسند نوں کیوں نہیں اپنی پسند بناندے؟ اللہ اکبر فرماندے نے او دن جاوے تے اج دا آوے ممی اپنی پسند کدو بنا لئی۔ اللہ اکبر۔ ایتھے ایک گل سن لیا جی، میں بڑی وڈی گل کرن لگا۔ نبی پاک علیہ السلام نے کدو نوں پسند کیتا، ہر بندہ کدو شریف کہن لگ پیا۔ سرگودے دے اندر ربانی مسجد دے اندر آن والیا اپنے دل تے ہاتھ رکھ کے سوچ، میرے پیغمبر نے کدو نوں پسند کیتا،
اج تک کدو شریف ہو گیا تے جدے سینے دے نال میرے پیغمبر نے سینہ لایا ابو بکر ایمان تو خالی کیویں ہو گیا؟ اللہ اکبر اللہ، میں جینا اپنے ابو بکر واسطے، میرا مرنا صدیق واسطے، میرا جینا عمر واسطے، میرا مرنا عمر واسطے۔ اللہ اکبر، باب فدر دا روڑا بنا بنا کے اج بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں دے اندر سندا ہے او یار کدو پسند تے کدو شریف ہو جائے، میرے پیغمبر نو کندھیاں تے اٹھایا صدیق نے، 10 ایمان تو کیویں خالی ہو گیا؟ اللہ اکبر اللہ، سارا گھر بار جس دین تو لٹایا ہے، 10 کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے؟ سارا گھر بار جس دین تو لٹایا ہے، 10 کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے؟ بندہ بن پنگیاں وچ بڑا نہ مار، کر لے نبی دے صحابہ نال پیار۔ اللہ اکبر اللہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پسند کدو۔ لو آخری بات بیان کریے تے بعد اختتام دی طرف لے کے جائیے، ذرا منہ میٹھا کرو نبی پاک تے درود پڑھو تے میں تانوں اگلی پسند دساں دے نال واقعہ بیان کراں۔ میرے اور تساں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کسی نے کچھ یاد ہے کہ کنیاں پسنداں ہو گئیاں؟ 3 پسنداں؟ 3 پسنداں تے ایک حدیث ہی لب گئی ہے جہدے اندر فرمایا کہ با حیا عورتاں مینوں پسند نے، خوشبو مینوں پسند ہے اور نماز مینوں پسند ہے۔ یہ تے ایک حدیث ہی بیان ہو گئیاں۔ سب تو پہلے آقا نے فرمایا مینوں بندیاں وچوں 2 بندے بڑے چنگے لگدے نے، کیڑے کیڑے بھلا؟ ایک بڑا بندہ بزرگ بندہ تے دوسرا جہدا اخلاق اچھا ہے۔ تے سواریاں وچوں میرے پیغمبر نو کیڑی پسند ہے؟ سواری گھوڑا سواری پسند ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پسند دے وچوں اے لباس دے وچوں کیڑی چیز پسند سی؟ آقا علیہ الصلوۃ والسلام نو قمیض پسند سی تے رنگ کیڑا پسند سی؟ سفید رنگ پسند سی۔ تے شربتاں دے وچوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کیڑا شربت پسند سی؟ دودھ پسند سی، ٹھنڈا پانی پسند سی۔ کھانیاں دے وچوں نبی پاک نو کدو پسند سی، سرید پسند سی۔ اے ساریاں پسنداں 10 چھڑیاں نے، یاد رہنگیاں انشاءاللہ، یاد رہنگیاں تے ٹھیک ہے تے انشاءاللہ اے اپنا ویڈیو پیغام ریکارڈ ہو رہا ہے، یہ اندر انشاءاللہ مل جان گیا۔ دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ لو آپ یہ حدیث بیان کریے، بات ختم کریے، 1:30 بجے تہاڈا ٹائم ختم ہو جانا ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں پسنداں دے وچوں شاید میرے پیغمبر نو پسند کی پسند؟ شاید پسند۔ اے میٹھا حلوہ تے ہن گل آئی، اے بس حدیث رہ گئی۔ جدوں پسند بیان ہونی مولویاں جدوں اودوں حلوہ کہہ دینا، اودوں شاید کہہ دینا تے دوسری نماز نہیں کی ہوندا؟ اللہ اکبر، نبی پاک علیہ الصلوۃ والسلام شاید پسند تے کنا پسند؟ اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر مالک کائنات نے اعلان فرمایا، توجہ پوری فرمان کریا جے۔ اللہ اکبر اللہ، شاید پسند میرے پیغمبر نو سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا تے سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا، حضرت عمر دی بیٹی، حضرت ابوبکر صدیق دی بیٹی، میرے پیغمبر دیاں بیویاں نے آپس دے اندر انہاں نے پلان بنا لیا۔ کی پلان بنایا؟ کہ سیدہ زینب دے گھر نبی پاک علیہ الصلوۃ والسلام زیادہ دیر ٹھہردے نے، ساڈے گھر دے اندر ہوندے نے تے تھوڑا تھوڑا دیر ٹھہردے نے، تھوڑا تھوڑا قیام کردے نے، تھوڑی تھوڑی دیر رکدے نے۔ اسی انج کریے نا، کی کرنا چاہیے؟ سیدہ عائشہ کہن لگیاں سیدہ زینب شہد کھواندیاں نے تے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام ساڈے کول آن تے اسی کہہ دینا اللہ دے پاک پیغمبر جی تواڈے منہ دے وچوں مغافیر دی سمیل آ رہی ہے۔ اللہ اکبر، پلان بن گیا، سارا پلان بن گیا۔ آقا سیدہ عائشہ دے گھر آئے تے سیدہ فرمان لگیاں سونےو تواڈے نا منہ دے وچوں سمیل آ رہی ہے مغافیر دی۔ مغافیر عربی دے اندر ایک ایسی بوٹی ہے جہی بدبودار ہے۔ تے حضرت نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ میں کھادا بھی کچھ نہیں، میں تے شہد کھا کے آیا۔ اچھا ادھروں اٹھے سیدہ حفصہ دے گھر گئے، بیویاں سی نا، سوکنا سی نا آپس دے اندر، تے سیدہ حفصہ کہن لگیاں اللہ دے پاک پیغمبر منہ چوں نہ سمیل آ رہی مغفیر دی۔ رسول اللہ کہن لگے تانوں ساریاں نوں ہو گیا، میں تے کھادا ہی کچھ نہیں۔ جدوں دوسری باری یہ گل ہوئی نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اج تو بعد شہد کھاواں گا نہیں، میں اج تو بعد شہد کھاواں گا
نہیں تے اللہ رب العالمین نے اعلان فرمایا یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک سونےو جڑی چیز نو اسی امت واسطے حلال کیتا ہے تسی کیویں حرام کر سکدے ہو جڑی چیز نو میں رب رحمان نے حلال کیتا ہے تسی اونوں اپنی مرضی دے نال کیویں حرام کر سکدے ہو اللہ اکبر اللہ اے کچھ بھی نہیں اے سارا کھیڈ رچایا تہاڈیاں بیویاں دا اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کی نہ فرما دیا اپنی بیویاں دے نال آقا علیہ الصلوۃ والسلام حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مدینے تو باہر ایک بستی ہے اس بستی کے اندر رہتے سن تے نال آپ دا ایک گوانڈی سی وہ بھی رہندا سی پوری توجہ دے نال واقعہ سنیا جے انشاءاللہ ایمان دا ہو جائے گا فرماندے نے میں تے میرا گوانڈی مدینے تو باہر رہندے ساں اے جویں سرگودے تو تھوڑا جہا باہر بستی کوئی ہوئے تے اسی مدینے تو باہر رہندے مدینہ شہر ہے نا جویں سرگودہ شہر ایویں مدینہ شہر ہے اللہ سب نو زیارت نصیب فرمائے فرماندے نے بستی دے اندر اسی رہندے سا تے میں اپنے گوانڈی نو آکھیا کہ یار انج کر ایک دن تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیچھے جا کے مسجد نبوی وچ نماز پڑھیا کر تے آقا علیہ الصلوۃ والسلام جو سمجھاون جیڑا سبق دین او آ کے مینوں دس دیا کر میں یاد کر لیا کراں گا تے ایک دن میں چلا جایا کراں گا تے فرماندے نے انہاں دناں دے اندر نا ایک غفصان نامی قوم نے مدینے تے حملہ کرن دا بھی سوچ رہی سی اللہ اکبر اللہ فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام میں اپنے گھر دے اندر تشریف فرما میری بیوی میرے اگے بول پئی حضرت عمر فرماندے نے تے میں انہوں چڑکیا میں انہوں آکھیا تو میرے سامنے بولی کیویں میں تیرا شوہر ہاں تے نام ہی میرا عمر ہے تیری جرت کیویں پئی تے میری بیوی مینوں کہن لگی تسی تے عمر ہو ایتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں اللہ دے پاک پیغمبر دے سامنے بول پیندیاں نے آپ دے نال ناراض ہو جاندیاں نے حضرت عمر دے دل نوں رک پے گیا کلیجے نوں رک پے گیا فرماندے نے میری بیٹی بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نکاح دے اندر میں انہاں پیری دوڑ کے اپنی بیٹی دے گھر دے اندر گیا آکھن لگے اے حفصہ تو میری بیٹی لگتی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام تیرے شوہر نے میں تیرے نال کوئی چند گلاں کرنا چاہنا پوری توجہ میرے وال کریا جے میں تیرے نال کوئی چند گلاں کرنا چاہنا وا دیکھ میری بیٹی حفصہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا احترام کرنا ہے دوسری اپنی سونکنا دی نقل نہیں کرنی سیدہ عائشہ دی نقل نہیں کرنی اے نہیں آکھنا عائشہ میری سونکن لگ دی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام عائشہ دے نال زیادہ پیار کردے نے اے پورا جگ جاندا ہے عرشاں والا رب جاندا ہے اللہ اکبر اللہ عائشہ دیاں ریساں نہ کریا کر عائشہ دا مقابلہ نہ کریا کر نبی پاک نو دکھ نہ دیا کر آپ دے سامنے بولیا نہ کر حضرت عمر فرماندے نے میں انیاں گلاں کر کے مدینے دے اندر آ گیا اگلے دن میرا پڑوسی مدینے دے اندر گیا اللہ اکبر عشاء دی نماز تو بعد نا جلدی جا کے میرا دروازہ کھٹکھٹایا میں جلدی دے نال باہر آیا کی گل بنی ہے مدینے تے حملہ ہو گیا ہے انہیں آخیا نہیں جی تے نالوں بھی بڑا کام ہو گیا ہے حضرت عمر فرماندے نے کی بنیا ہے وہ کہن لگا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ساریاں اپنی بیویاں نو طلاق دے چھڈی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیٹی دے باپ سن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نکاح دے اندر سی آپ دی بیٹی اسی ٹائم کلیجے نو رک پے گیا حضرت عمر فرماندے نے میں انہاں پیراں دے اندر جلدی دے نال کپڑے بدلے میں راتوں رات مدینے پہنچ گیا صبح فجر دی نماز واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر آئے نے میں آقا دا دیدار کیتا ہے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ویکھیا ہے آپ دے پیچھے نماز پڑھی ہن میرا حوصلہ ہی نہیں پیا کہ میں کیویں گل کراں نبی پاک نے نماز پڑھائی ہے آپ حجرہ پاک دے اندر چلے گئے سامنے ایک دربار کھڑا کر دیتا حضرت بلال رضی اللہ تعالی عنہ اندر جان دی کسے نو اجازت نہیں حضرت عمر فرماندے ہیں مسجد نبوی دے اندر بیٹھا ہاں دروازے دے اوتے بلال کھڑے نے میں جا کے بلال نو آکھیا یار بلال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال گل کرنی ہے حضرت بلال فرماندے عمر اگے جان دی اجازت کسے نو کوئی نہیں فرماندے یار میری بیٹی دا معاملہ ہے سیدہ حفصہ دا معاملہ ہے میں اپنی بیٹی دے متعلق گل کرنی ہے میں سنیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے طلاق دے چھڈی ہے حضرت بلال فرماندے عمر سے نہ کرو نبی پاک نے منع کیتا ہے جا کے مسجد دے اندر بیٹھ جاؤ حضرت عمر فرماندے میں بیٹی دا
جواب سا میرے دل دے اندر ہلچل ختم نہیں ہوئی منبر دے نال آ کے بیٹھ گیا سوچی جا رہا انہاں پیراں تے اٹھیا تے اپنی بیٹی دے گھر دے اندر چلا گیا جا کے حفصہ نو میں پوچھیا حلیمہ تینوں کل سمجھا کے گیا سا میں اپنی بیٹی نو ڈانٹیا اے گلاں میں تینوں کل سمجھا کے گیا سا تو پھر وہی گلاں پئیاں کیتیاں نے تیری پھر وہی شکایت آئی ہے تے سیدہ حفصہ کرون لگ پئیاں فرماتیاں نے میرے بابا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کوئی معاملہ کیتا ہے پتہ نہیں طلاق دیتی ہے کہ پتہ نہیں کی کیتا ہے اللہ دے پاک پیغمبر گھر نہیں آ رہے روندی بیٹی نو چھڈیا پھر پاک مسجد نبی دے اندر آ گیا پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دروازے تے بلال اجازت دے دیو بلال فرماتے نے اجازت کوئی نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پتہ چل گیا تیسری مرتبہ پھر گئے نے پھر اجازت نہیں لبی حضرت عمر واپس جان لگے میرے پیغمبر نے فرمایا بلال اجازت دے دیو عمر نو اندر آ جائے میرے نال گل کرے اللہ اکبر اللہ حضرت عمر فرماتے نے میں جا رہا سا تے میری آنکھاں ڈل رہیاں سن کیویں جا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال گل کرنی ہے کتھوں گل شروع کرنی ہے تے کتھے گل ختم کرنی ہے مینوں ڈاری بنا تے پیا لگدا ہے پر ماتے نے میں جدوں اندر داخل ہویا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سونے تے نرم جسم دے اوتے میری نظر پئی ہے آپ چٹائی دے اوتے لیٹے ہوئے نے جداں ہی اٹھے میرے پیغمبر اے جسم تے نشان پہ گئے اللہ اکبر حضرت عمر فرماتے نے میں بیٹھا کوئی نہیں میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک گل کیتی تھوڑی جی گل کراں تاکہ پیغمبر دے موڈ دا پتہ چل جائے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طبیعت دا پتہ چل جائے آقا نو فرماتے نے سونےو پہلی گل کیتی سونےا اے مکے دے اندر نا اے بوبیاں اپنے سامنے بولدیاں نہیں سی ہوندیاں اے بیبیاں مکے جدوں آپا رہندے سا اودوں اپنے سامنے نہیں سی بولدیاں اے جدوں دے آپا مدینے آئے نا تے مدینے والیاں عورتاں دے سام ویکھ ویکھ کے نا اے عورتاں بھی اپنے سامنے بولن لگ پئیاں فرماندے نے میں انی گل کیتی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تبسم فرمایا میرے پیغمبر مسکرا پے تے حضرت عمر فرماندے نے میری آنکھاں خشک ہو گئیاں میرا دل ٹھنڈا ہو گیا تھوڑا جا میں بیٹی دا باپ سا گل کتوں شروع کراں تے کتھے مقاماں فرماندے نے میں جدوں ویکھیا نا کہ نبی پاک نے تبسم فرمایا فرماندے میں دوسری گل پھر کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دیکھو نا روم و فارس دے کول کنے خزانے نے سونےو تسی بھی اللہ دے کولوں دعا کر لو اللہ پاک سانوں بھی مال دے تے آ جڑے تواڈے سونے سونے جسم دے اوتے اے سونی سونی کمر دے اوتے نشان پئے نے چٹائی دے کھجور دے سونے ایتھے نرم گدا ہے تواڈا نرم جسم نرم گدا دے تے اللہ دے کولوں دعا کر لو فرماندے نے نبی پاک نے پھر تبسم فرمایا تے ہن دوسری مرتبہ آقا بولے فرمایا عمر انہاں نو اللہ نے دنیا تے دے چھڈیا تے ساڈے واسطے اللہ نے آخرت چ رکھ لیا فرماندے نے دو گلاں ہو گئیاں میرے دل نو تسلی ہو گئی ہن میں آکھیا کہ عمر اپنی گل کراں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سونےو سنیا تسی کی جناب طلاقاں دے چھڑیاں نے اپنی بیویاں نو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام پھر مسکرائے اللہ دے پاک پیغمبر نے تبسم فرمایا تے آقا فرماندے نے عمر میں طلاق نہیں دتی میں طلاقاں نہیں دتیاں بلکہ میں الہ فرمایا الہ آکھیا جاندا اپنی بیوی دے نال ناراض ہو جانا کچھ دنوں واسطے الگ ہو جانا اپنا بستر الگ کر لینا فرماندے نے میں الہ فرمایا تے ایک مہینے دا الہ فرمایا اللہ اکبر جدوں الہ ختم ہو گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدہ عائشہ دے حجرہ دے اندر گئے تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ میں اپنا الہ ختم کر لیا تے سیدہ عائشہ مسکرا کے کہن لگی اللہ دے پاک پیغمبر تسی تے ایک مہینے دا کیا سی اے اجے تے 29 دن ہوئے نے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے عائشہ کدی مہینہ 29 دا بھی ہویا کردا ہے اللہ اکبر تے او مہینہ ہے بھی 29 دا سی میں گل کر رہا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پسند دی میرے پیغمبر نو شاید اے شاید تو مینوں حدیث یاد آئی کہ میں تانوں سارا واقعہ سناتا ہے دعا کرو اللہ رب العالمین جڑے بیٹیاں دی وجہ تو پریشان نے اللہ سب نو اپنے اپنے گھر دے اندر خوشحال فرما دے آخری پسند جڑی میں نبی پاک دی دسی ہو کی ہے نبی پاک نو کی پسند ہے شہد پسند ہے
آقا علیہ الصلوۃ والسلام نو شہد پسند، میں پہلے بھی آکھیا امتی نو مسکی پسند، میرے پیغمبر نو دودھ پسند، امتی نو ولیتی پسند، میرے پیغمبر نو ٹھنڈا پانی پسند، امتی نو باہروں منگائی ہوئی پسند۔ اللہ اکبر، اللہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الاخر وذکر اللہ کثیرا۔ میرے پیغمبر دی پسند بنا لو، انشاءاللہ کامیابی ملے گی۔ لو دو جملے سناواں اپنی محبت دا اظہار کراں تے میرا سلام۔ جند جان جدے نالونا اے او دا نام محمد سونا اے۔ نبی پاک دی میں پسند دس چھڈیے، نا پسند کیڑیاں چیزاں نے انشاءاللہ کبھی ملاقات ہوئی تو پھر انشاءاللہ بیان کر دیں کہ ٹائم ختم ہو گیا۔ اللہ اکبر، ذرا محبت دے نال اے اشعار سن لو۔ جند جان جدے نالونا اے او دا نام محمد سونا اے۔ انج رکھے رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے، انہاں ورگا بلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا۔ آخری مصرع کی بحث پہ کر دے شان تے انہوں سدے رب آسمان تے، کی بحث پہ کر دے شان تے انہوں سدے رب آسمان تے، جیڑا فلکاں دا بنیا پرانا اے او دا نام محمد سونا اے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔